اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا پڑھ پڑھ کتاباں علم دیاں تے تو نام رکھ لیا قاضی پڑھ پڑھ کتاباں علم دیاں تے تو نام رکھ لیا قاضی ہاتھ وچ جے تلوار تو پھڑ لے تے تو نام رکھ لیا غازی تے مکہ مدینہ یارا جے گم آیا تے تو نام رکھ لیا حاجی او یارو ان حاصل کیتا ہے جن کیتا نا رب راضی اللہ تعالیٰ دی حمد و ثنا تعریفات تمہیدات کبریائی تنہائی شہنشاہی بادشاہی تباد ہر قسم دی حمد و ثنا تعریفات تمہیدات تو بعد درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان سرور کون مقام مہر درخشاں حبیب کبریا والی بطحا نور الہدا شمس الزہا بدر الدجا خیر الورا احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس بلند و بالا تے ہون ساتھیو دوستو بزرگو پردہ دے اندر سماعت فرمانے والے معززات مکرمات میری ماں بہنوں سب تو قبل حقیقی معنی دے اندر اس اللہ تبارک و تعالی دا بڑا اسی شکر گزار ہاں کہ جس اللہ تبارک و تعالی نے سانو اپنے گھر دے وچ آم دی توفیق عطا فرمائی اور دعا کرنا کہ یا اللہ اج دا ساڈے سارے دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر خالص اپنی رضا دی خاطر اس نو قبول فرما کے تے ذریعہ نجات بنا دے میرے دوست اور بزرگ اور بھائیو جو آیت مقدسہ مطہرہ مکرمہ میں تمہارے سامنے تلاوت فرمائی اس آیت کے اندر اللہ تبارک و تعالیٰ فرمانے نے کہ اللہ تبارک و تعالیٰ نے اپنے پیارے خلیل نو سیدنا ابراہیم علیہ السلام نے کچھ امتحانات دے اندر آزمایا اللہ کہنے نے کہ پھر میں ابراہیم نو انہا امتحانات دے اندر کامیاب بھی پایا کائنات دے اندر زندگی بسر کرتے والو
عید الاضحیٰ دی آمد اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال ذوالحجہ دی فضیلت دے وچوں شام دے وچوں ایک ایوی شان ہے کہ 10 ذوالحجہ نو اسی گھر گھر دے اندر قربانیاں کرنی ہیں، اور قربانی کرن دا مقصد صرف اور صرف اللہ تعالیٰ دی رضا ہے، سونے رب نو راضی کر دی۔ پھر کیوں نہ ہوئے کہ میں اس چیز نو مد نظر رکھ دیا ہویا آج تیریاں سماعتاں دے حوالے کیوں نہ کردہ جاواں کہ قربانی دا پس منظر کی اس چیز نو میں تیرے سامنے رکھا تے گل نو اگے چلاواں، توجہ میرے والے رکھنا۔ سیدنا ابراہیم اللہ دے او محبوب پیغمبر نے جڑے اللہ تعالیٰ دے کلو اولاد دی دعا مانگ دے رہے، خود بڑھاپے دے اندر چلے گا تے رب نے بیٹا عطا فرمایا جدو بڑھاپے دے اندر چلے گا۔ پھر بھی اللہ دا شکر ادا کیتا، اللہ تیری ذات دا بڑا شکر۔ اور رائے ویلو دے اندر رہنے والوں، اولاد دی محبت ایسی چیز ہے، ہر انسان اللہ دے کلو جدو بھی سوال کردہ نے ایک کردہ کہ یا اللہ میں نے بیٹا عطا فرما۔ انبیاء دی سیرت پڑھو، انبیاء نے بھی اللہ دے کلو بیٹے مانگے، یا اللہ سانو بیٹا عطا۔ تے سیدنا ابراہیم علیہ السلام نے اے بھی اللہ دے تعالیٰ کلو دعا کر دینے کہ یا اللہ میں نے بیٹا عطا فرما۔ اللہ دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے، نبی ابراہیم علیہ السلام نے بھی دعا مانگی تھی، رب حب لی من الصالحین۔ نبی ابراہیم علیہ السلام بھی رب دے کولو دعا کیتیاں نے، اللہ پاک دے کولو التجا کیتیاں یا اللہ بیٹا عطا فرماؤ۔ ذرا غور کرے جو مسلمانہ تیرے میرے ایمان دا مسئلہ سمجھ کر کے لے جاؤ، آج تو بھی میں رب دے کولو دعا کریا کرے میں جدوں بھی دعا کریے اے مطالبہ کریے یا اللہ اولاد تے تھو لینی ہے، سنیا اولاد بھی اینے دی لینی ہے جڑی تیری فرما بردار ہوئے، سنیا جڑی تیرے محبوب دی تابعدار ہوئے، تیری اطاعت گزار ہوئے، تیرے پیغمبر دی بھی وفا شیار ہوئے۔ آ دیکھنا جد الانبیاء نے دعا مانگی دیا انہیں، رب دے کولو دعا مانگی دیا رب حبلی رب حبلی رب حبلی من الصالحین۔ اللہ بیٹا عطا فرما، تے بیٹا بھی کس طرح دا نیک سالیا تو تے میں منگیے تے نیک بیٹے، کیونکہ انبیاء بھی اللہ دے گولوں بیٹے منگے نے تے کھین والا بڑی پیاری گل کر گیا، شک پتران دی یارو ڈاڈی ہندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگے یارو کر کر عذر بہانے، انبیاء بھی اللہ دے کولو اے بیٹے منگے نے، نبی ابراہیم علیہ السلام دعا کر دے رہنے، اللہ دے کولو التجا کر دے رہنے، کائنات والے او بڑھاپے دی عمر ہو گئی، رب دا دیوارہ چھڑے یا کوئی نہیں، اللہ دے کولو بیٹا منگے بڑھاپے دے اندر اللہ نے بیٹا عطا کیتا میں تے رب دا شکریہ ادا کر دے، الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل۔ پھر بھی اللہ دا شکر ادا کیتا کہ یا اللہ تیرا شکر ہے تو بڑھاپے دے اندر میں نے اسماعیل ادا کیتا، او کائنات والے ہوتے بس کوئی نہیں جدو اللہ نے اسماعیل عطا کیتا، بڑھاپے دی عمر وے سیدنا ابراہیم بڑھاپے دے اندر نے اللہ نے بیٹا عطا کیتا وے،
تے بیٹا بھی چھوٹی جی عمر دے اندر اللہ پاک نے حکم دے دیتا اے میرے پیارے اسماعیل جی رب جلیل حکم ہوئے فرمایا اے میرے ابراہیم جی میرے اللہ حکم ہوئے فرمایا اے میرے پیارے خلیل اپنے بیٹے نو لے لے اپنی بیوی نو لے لے بوادن غیر ذی زرع عند بیتک المحرم اے ابراہیم فلا آبادی دے اندر جتھے کوئی انسان بھی موجود کوئی نہیں ویران جگہ اس جگہ تے اپنے بیٹے نو چھڑے آؤ اپنی بیوی نو چھڑے آؤ تے سیدنا ابراہیم دا ایمان نوٹ کرنا جد الانبیاء سیدنا ابراہیم دا ایمان نوٹ کر کے لے جاؤ دعاواں کر کے تے بڑھاپے دے اندر اللہ کو منگے اللہ نے دعاواں کر دے رہا بڑھاپے دے اندر بیٹا عطا فرما تے رب دے واللہ حکم ہو جاندہ ہوئے فرمایا ہے میرے ابراہیم اپنے بیٹے نو بھی لے لے سونے آئے اپنی بیوی نو بھی لے لے یہ نہیں آکھیا یا اللہ میں تے منتہ کر کے دعاواں کر کے تے تھو منگے آؤ تو بڑھاپے دے اندر عطا کیتا تے ہن دوریاں بین لگیاں نے سیدنا ابراہیم علیہ السلام نے اپنے رب دے حکم دے اتے لبیک آکھے آؤ اپنے بیٹے نو بھی لے لے آکھے بیوی نو بھی لے لے آؤ اور روانہ ہو گیا جس جگہ تے رب نے حکم دیتا ہے رائیونڈ دے اندر رہنے والے بازیوں گرد و نواز آنے والے قرآن و سنت و پروانیوں بیوی بچیاں نو لے کے کچھ پانی لیا کچھ توشہ ڈان لے آؤ جدے وچ کچھ ستو دے کچھ کھجورانے لے کر کے وادی ذی زر دے اندر چلے گئے قدا مقام دے اندر چلے گئے اس جگہ تے اپنے بچے نو بھی چھوڑے آؤ اپنی بیوی نو بھی چھوڑے آؤ اللہ دے حکمہ دی جدوں حکم نو پورا کر کے تعمیل کر دیتی واپس بلٹ گئے تیری میری اماں جان سید حاجر علیہ السلام بھی پوچھ دیا نے ابراہیم سانو کدے ثبوت کر کے چلے آؤں میں آج سانو کدے چھڑ کے چلے آؤں بار بار اماں جان پکار دیاں پیاں سیدنا ابراہیم علیہ السلام مڑ کے دیکھیا بھی کوئی نہیں انہوں جواب دیتا بھی کوئی نہیں اپنے رب دے حکم دی تعمیل کر کے واپس پلٹ دے بہن بی بی نے بڑے ترلے کی دے اماں حاجر علیہ السلام نے بڑے ترلے کی دے ابراہیم دس دے صحیح نہ سیدنا ابراہیم علیہ السلام کوئی جواب نہیں دیں دے او قرآن سنو دے دیوانے ذرا توجہ کرے آجے آخرکار تیری میری اماں جان نے سوال دا انداز چینج کر لے تیری کار چینج کر کے فرما دیا نہیں ابراہیم ایک گل دا جواب دے دے اینا بس سانو دس دے سانو اس جگہ تے اپنی مرضی دے نال چھڑ کے چلے آمیں یا اس اللہ دے حکم دے نال چھڑ کے چلے آمیں تو تیری میری اماں جان نے سوال کی دینے سیدنا ابراہیم علیہ السلام پلٹ کے کہنے لگے اے حاجر میں اپنی مرضی دے نال نہیں بلکہ اس اللہ دے حکم دے نال چھڑ کے چلے آماں رائیونڈ دے اندر رہنے والے باسیوں آج بھی جڑا بندہ اپنی زندگی دے معاملات اللہ دے سبورد کر دیندہ رب کبریا دی قسم ہے اللہ ضائع کردہ کوئی نہیں آج بھی جڑا بندہ اللہ دے سبورد معاملات کر دیندہ قربان جاما اما حاجر علیہ السلام دے ایمان دو سیدہ حاجر نے گلہ سنیا تو سن کے کہہ دیا نے ابراہیم جس رب دے حوالے کر کے چلے آمیں او دے حکمہ دے نال چھڑ کے چلے آمیں پھر میرا ایمان اللہ پاک سانو کدی ضائع نہیں کرے پھر اللہ سانو کدی ضائع نہیں کرے اگر اس اللہ دے حوالے پھر اسی اس اللہ دا نام لے ہی جاواں گی اللہ سانو کدی ضائع نہیں کرے اور بولو جتے اللہ دا توکل ہوئے اللہ دا نام ہوئے بولو اللہ انہوں نے کدی ضائع کردہ اور بولو اللہ ضائع کردہ کدی نہیں کردہ اللہ تیرا نام لیاں ٹل جاندیاں بلاوانے اللہ تیرا نام لیاں ٹل جاندیاں بلاوانے اللہ تیرا نام لیا اللہ تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے
مولا تیرے نام بچ شفاواں شفاواں اللہ تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں مولا تیرے نام بچ شفاواں توجہ بڑا جملہ کہنے لگا جتھے تیرے نام والا ذکر کیتا جاندا ہے جتھے تیرے نام والا ذکر کیتا جاندا ہے اللہ جتھے تیرے نام والا ذکر کیتا جاندا ہے رحمت دا مرکز او بن دیاں تھاواں نے اللہ تیرے نام وچ شفاواں نے اِنَّا اول بیت وُسِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَکَّةَ مُبَارَکًا وَهُدًى لِلْعَالَمِينَ فرمایا میرے ابراہیم اے عام جگہ کوئی نہیں تو اس جگہ تے اپنے بیوی بچے نو چھڑ کے آیا ہوں سیدنا ابراہیم جدو واپس پلٹ گیا رب دے کول دعاواں کیتیاں یا اللہ سونیا تیرا حکم ہویا میں اپنی بیوی نو بھی چھڑ آیا ہوں اپنے بچے نو بھی چھڑ آیا ہوں یا اللہ پھر اس شہر نو امن والا بنا دے اللہ سونیا اس شہر نو امن والا بنا دے اور ریونڈ دے اندر رہنے والوں سیدنا ابراہیم علیہ السلام جدو تیری میری اماں جان نو چھڑ کے واپس پلٹے نے تے اللہ پاک دے کولو دعاواں کیتیاں اللہ پاک نے پھر انہاں دعاواں نو کیویں قبول کیتا دعاواں کیتیاں ربنا اذ قال ابراہیم رب اجعل ھذا بلدا آمنا وارزق اہلہ من الثمرات نبی ابراہیم علیہ السلام نے اے ہتھاں اٹھا نہیں اللہ دے کول رو رو کے دعاواں کر دینے کہندے نے یا اللہ اس جگہ تے میں جتھے اپنی بیوی نو چھڑ چلے آواں سونیا اپنے بچیاں نو چھڑ چلے آواں اینو امن والا بنا دے جتھے آبادی بھی کوئی نہیں جتھے دنیا دے بشر دا نام و نشان بھی کوئی نہیں کائنات والے ہوں جتھے پھل بھی کوئی نہیں نبی ابراہیم نے دعاواں کیتیاں یا اللہ انہاں نوں پھل عطا کر دے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں اج نبی ابراہیم دیاں دعاواں دا یہ ثمر میں ایمان والا جتھے بھی ہے دل دے اندر ایمان تے ایک خواہش رکھدا ہے یا اللہ سانوں مکہ بکھا دے اج ایمان والے اے اعلان کر دین دولت نہ شاہینہ خزینہ چاہیدہ دولت نہ شاہینہ خزینہ چاہیدہ بس مومنان مکہ تے مدینہ چاہیدہ ہاں مومنان مکہ تے مدینہ چاہیدہ ایک کوئی وجہ سیدنا ابراہیم نے دعاواں کیتیاں اج ایمان والے بھی اعلان کر دینے اگرچہ اسی کمزور مالی طاقت کوئی نہیں لیکن ساڑھا دل پھر بھی مکے والے بولو ساڑھا دل پھر مکے میں دعا کرنا یا اللہ سانو سارے اپنی رحمت دینال بیت اللہ دی حاضری نصیب فرما یا اللہ وہ شہر جدے واسطے سیدنا ابراہیم نے دعاواں کیتیاں یا اللہ مکے دیاں گلیاں جتھے لگیاں میرے نبی دیاں تلیاں سانو اپنی رحمت دینال وہ جگہ بخا اور یاد رکھو ساڑھے دل دا بیتی اللہ ساڑھی مجبوری جاندہ اگر اسی دعا کر دے رہاں گے نا مخلص ہو کے انشاءاللہ میرا یقین ہے وہ ویلا ضرور آئے گا کہ اللہ تعالیٰ تینوں میں اپنے اس شہر جندر بلا
پھر کیوں نہ میں کہاں ساڑھے دل دا میرے دل دا بیتی اللہ ساڑھی جان دائے مجبوری میرے دل دا ساڑھے دل دا بیتی اللہ ساڑھی جان دائے مجبوری سانو بیت اللہ دکھلا دے مولا بیت اللہ دکھلا دے ساڑھی حسرت کر دے پوری کہو آمین تو ہونے میں دوبارہ جملہ بولنا تسی بلند آواز نال آمین کہنا تے میں گل مکے دی پہ کرنا یہ تسی ٹلی آمین کہہ لی تے تسی رائیونڈ پار نہیں کرنا گل یاد رکھیا جے ساڑھے دل دا میرے دل دا بیتی اللہ ساڑھی جان دائے مجبوری سانو بیت اللہ دکھلا دے ساڑھی حسرت کر دے پوری اللہ سونے آؤ کرم کما دے سانو اپنا گھر دکھلا دے اللہ سونے آؤ کرم کما دے سانو اپنا گھر دکھلا دے اللہ تو یا سباب بنا دے مولا تو یا سباب بنا دے یا اللہ تو اسباب بنا دے نہیں جھلی جاندی دوری ساڑھے دل دا بیٹی اللہ ساڑھی جان دائے مجبوری مولا ساڑھا بھی دل کردہ میں اے ایمان والے اندہ بھی دل کردہ کی دل کردہ مولا تیرے درد دوال گمہ اللہ تیرے درد دوال گمہ نال حجر اسود چمہ تیرے درد دوال گمہ نال حجر اسود چمہ سار سجدے رکھ آقا سار سجدے رکھ آقا میں نو مل جائے قرب حضوری ساڑھے دل دا بیٹی اللہ ساڑھی جان دائے مجبوری یا اللہ ساڑھا بھی دل کردہ ایمان والے دا بھی دل کردہ مولا صفا تے مروہ جاما بج ناس کے چکر لاما میں صفا تے مروہ جاما بج ناس کے چکر لاما سنت تے عمل یاداما یا اللہ ہر ایمان والے دل دے اندر خواہش سنت تے عمل اداما جے ہو جائے منظوری کھیری سنت عمل ادا نجی کر داوے جب تیرے میرے سیدنا ابراہیم علیہ السلام چھڑ کر کے آگئے کائنات والے او پانی بھی ختم ہو جاندہ یہ تو شادام دے اندر جتنا کچھ کھان دا زمان ہے یہ سارا زمان بھی ختم ہو گیا تیرے میرے سیدنا جد الانبیاء دی بی بی سیدنا حاضر علیہ السلام تیری میری اممہ جان نے ویکھے آؤ پانی بھی ختم ہو گیا کھان پینے والا سامان بھی ختم ہو گیا سیدنا اسماعیل علیہ السلام بھوک دے نال پیاس دے نال بھی بیرار نے تیری میری اممہ جان نے بڑا تلاش کی دا کوئی چیز نظر نہ آئی آخر کار صفا تے چڑیان کدی مروہ تے چڑھ دیان انہیں کر کرا کے دو صدمہ چکر لگانا اچانک ایک آواز آئی سیدہ حاضر علیہ السلام فرمان لگیاں بے کون میں تو میں نظر نہیں آ رہا آوازہ تے آ رہی آنے اگر کوئی مدد کر سکنا دے کر دے واپس آ کر کے وکھیاں اللہ دا فرشتہ آ گیا نبی ابراہیم علیہ السلام دے فرزت دے ارجمان سیدنا اسماعیل علیہ السلام دی ایڑی دے تھلے پر مار کے اللہ نے زم دا چشمہ جاری کر چھڑیا اے امزام جیڑا نبی ابراہیم علیہ السلام دے بیٹے سیدنا اسماعیل علیہ السلام دی ایڑی دے تھلوں نکلے یہ واحد پانی ہے جتنے سال مرضی جتنے مرضی لے کر کے چلے جاؤ جدہ سیکہ چیز
اور اس دے اندر شفا میں اللہ پاک نے رکھی. دعا کرو اللہ تعالیٰ تعالیٰ میں سعادت دے وے رج رج کے زمزم دا پانی پیے تے مکے مدینے دیا کھجورا کھا. رب دے کولو دعا کرے کہ یا اللہ سانو مکے مدینے لے جا. ایسیاں تھاواں نے ہر مومن دا دل کردا ہے. او میں گل اگے چلاواں اختصار دے نال کیونکہ موضوع بڑا اس نو ختم بھی کرنا ہے. اے بھی امتحان جدو اے بیٹا ہلے پیدا ہویا حکم ہو گیا میرے ابراہیم اس نو اس مقام تے چھڈیا. اج جس مقام تے اللہ پاک نے رونقاں لا چھڑیاں جدو اے بیٹا جوان ہو گیا. کیڑا بیٹا جنوں دعاواں کر کر کے منگیا اللہ دے کول التجاواں کر کر کے منگیا. اور رائیونٹ دے اندر رہنے والے ہو اللہ دا قرآن کے اندر جدو بیٹا جوان ہو رب دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ دا قرآن کے اندر کائنات والے ہو جدو سیدنا ابراہیم علیہ السلام دا بیٹا جوان ہو گیا فبشرناہ بغلام حلیم سی خوشخبری بیٹا دی تے جدو بیٹا جوان ہو گیا فلما بلغ معه السعی قال یا بنی انی ارى في المنام انی اذبحک. جدو بیٹا جوان ہو گیا سیدنا ابراہیم علیہ السلام اللہ دی طرف حکم ہو گیا اے میرے خلیل جی رب جلیل حکم ہو گئے. فرمایا میرے پیارے ابراہیم اپنے ایک ہوئی پیارے بیٹے نو میرے رستے دے اندر قربان کر دے سینا. وہ کائنات دے اندر زندگی بسر کرنے والے ہوں. سیدنا ابراہیم علیہ السلام نے جدو ایک خواب ویکھے آؤ اپنے بیٹے نو بلایا اولاداں والے ہو اج بھی اگر بیٹے جوانے ہو جان انہاں دے کولوں فیصلہ لین تو پہلے مشورہ کریا کرو. اپنے بیٹے نو کول بلایا کرو اس سے نال بات شیئر کریا کرو گل دسیا کر کہ بیٹا میں تیرے بارے فیصلہ کرنا چاہنا ہوں میں تیرے بارے اے سوچ رکھنا ہوں. اولاداں والے ہو میں گناہگار دا میسج لے جاؤں میں بھی پیغام لے جاؤں. دنیا دے اندر لوگ تیرے نال محبت بڑی کر دے ہونگے لوگ تیرے نال پیار بڑا کر دے ہونگے. میرا استاد بھی میرے نال پیار کر دے میرے دوست بھی میرے نال پیار کر دے تعلق والے بھی محبت کر دے یار بیلی بھی محبت کر دے لیکن واقعد باپ دی محبت جیڑا چاندہ ہے میرا پتر ہر اعتبار دے نال میرے تو اگے لگ جائے. ورنہ دنیا دے لوگ اتنی محبت ہے اپنے بیٹیاں دے لال مشاورت بھی کریا کرے اولاد نے بھی چاہیے والے دین دے فیصلے نو اہمیت انہاں نو قدر دی نگاہ دے نال دیکھیا. کیوں آواز مارنی نہیں کسے باپ وانگو پت کہہ کے کسے گل نامنی لکھ درد ونڈا منگے یار بیلی وانگ باپ کسے درد ونڈا مننی تے کروڑا خیر خواہ حسن بھیج دنیا وانگ باپ تینو کسے سمجھا مننی او کر خدمت راج کے باپ دی پترا اس نعمت مڑ پھر آمنا نہیں اس نعمت مڑ پھر آمنا نہیں. تے سیدنا ابراہیم علیہ السلام نے آکے آؤ فانظر ماذا تراؤ اے بیٹا میں ویکھیا میں اللہ دے رستے دے اندر تینو قربان پہ کرنا قربان جاواں اس ماں دے جنہ جنگلاں دے اندر بیٹھ کے اپنے بیٹے دیاں میں جیاں تربیتاں کر چھڑیاں کسے کالج دا پڑھیا کوئی نہیں کسے یونیورسٹی دا پڑھیا کوئی نہیں ایمیں تے نہیں کیا کر دے سب تو بڑی درسگاہ ماں دی گود ہویا کر دیئے. اولاداں والے او اج بھی جو سب کماواں دے دیان او اولاداں اینڈ تکر لے کے چل دیان کسے نے کیا خوب آکھے آوے ول تمہیں دی کوڑی ہندی اثر ہندہ وچ بیاں وہ جو کچھ جگ تے گھر دے ماں پہ
تے اوہی کر دیا دیا یعنی ماپیاں دی تربیت دا بڑا اثر لات ہویا کرداوے کائنات والے او ماں جنہیں جنگلہ دے وچ بے کے آنے دیا تربیتہ کی دیا جتے ماں نے اپنا عدب سکھایا اوتے باپ دا بھی سکھایا ایک ہوئی وجہ کائنات والے قیامت تکرا جنیاں بھی ماما آن گیاں تے جنیاں بھی اولاداں آن گیاں ماں نے ہمیں دی تربیت کر چھڑی ہے تے سیدنا ابراہیم علیہ السلام دے بیٹے سیدنا اسماعیل علیہ السلام نے ایمیں دا کردار دیتا وے اللہ پاک نے قرآن دے وچ نازل فرما کے قیامت تک دے لوگاں نو پیغام دے دیتا کائنات والے جڑیاں اولاداں باپیاں دیاں فرما بردار ہو جاندیاں نے قیامت تکراں اللہ انہاں دے چرچے زندہ رکھ چھڑدا قیامت تکراں انہاں دے چرچے ماں نے ایمیں دی تربیت کی تے جدو بیٹا دے کول پوچھیا فانظر ماذا تراؤ بیٹا میں نے دستے صحیح تیرا خیال کیے کائنات دے اندر زندگی بسر کرنے والو سیدنا اسماعیل علیہ السلام نے گلنا سنیتے کہنے لگے قال یا ابت فعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین سیدنا اسماعیل علیہ السلام نے تو باپ دیاں گلہ سن لیاں نے تے پرار ابراہیم علیہ السلام نے جواب دیتا ہے میرے ابا جان اگر اللہ دا حکم ہے اگر اللہ دی طرف حکم ہے یا ابت فعل ما تؤمر اے میرے پیارے ابا جان جڑا اللہ نے حکم دیتا ہے اینو پورا کر گزرو ستجدنی ان شاء اللہ من الصابرین اگر میرے اللہ نے چاہیا میں صبر کرنے والا پاؤ گے اولادہ والے دل تے ہاتھ رکھ کے گل سنے آؤ جے 99 سال ایک گھٹ 100 سال سیدنا ابراہیم علیہ السلام دی عمر ہو گئی ضعیف ہو گیا بڑھاپے کے اندر چلے گئے 12-13 سال دا سیدنا اسماعیل علیہ السلام نے سنے ایسے عمر دے اندر باپ نے ضرورتہ ہویا کر دیا اولاد دیا ماپیاں نے ضرورتہ ہویا کر دیا اولاد دیا لیکن بیٹا تیار ہو گیا کہنے لگا بوزان میں حاضر ہو گیا کہا رب جلیل میرا پیارا خلیل کہا رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا کر کے حکم دی تعمیل میرا سونا اسماعیل وفادار ہو گیا حکم خدا دا ہویا جس دم بولے آپ خلیل حکم خدا دا ہویا جس دم بولے آپ خلیل پیار بیٹے کر تیاری آنکھیں رب جلیل ہنس کے بولے جوان میرے پیارے ابو جان ہنس کے بولے جوان چلو ٹورو ابو جان میں تیار ہو گیا کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا کر کے حکم دی تعمیل میرا سونا اسماعیل وفادار ہو گیا امی پیاری اپنے لال خوب سجایا جان دیواری لخت جگر نو سینے دے نال لایا میری پیاری امی جان اللہ تیرا نگہبان میری پیاری امی جان اللہ تیرا نگہبان میں وفادار ہو گیا او کائنات دے اندر زندگی بسر کرنے والوں باپ بھی بڑھاپے دے اندر تیرے میری اماں جان بھی بڑھاپے دے اندر اولادہ والے اے وقت میں دے ہندے ماں پیانو اولادہ دیا ضرورتہ کھنیاں اللہ دے حکم دی تمیل میں گل شاڑ کر دا جاواں چل دیا میدان مینا وچ پہنچ گئے سیدنا ابراہیم بھی پہنچ گئے اپنے پیارے بیٹے سیدنا اسماعیل لے کے پہنچ گئے کائنات والے منظر
بڑا عجیب ہے اج تو پہلے آسمان نے ایویں دا نظارہ ویکھیا کوئی نہیں اج باپ اپنے بیٹے نو اللہ دے راستے وچ قربان کرن لگا وے حضرت دل دیاں تختیاں تے ہاتھ رکھ کے گل سنیا جے اولاداں والے او عام طور تے ماپے بیٹیاں نو نصیحتاں کیتا کردے نے عام طور تے وڈیری عمر دے باپے اپنے اولاداں نو پتراں نو گلاں سمجھایا کردے نے کیویں دا وقت ہوئے گا جدوں سیدنا اسماعیل علیہ السلام اپنے بابا نو فرماندے نے بابا میریاں چند گلاں مولانا محمد علی سمسام رحمت اللہ علیہ جتے بھی لیٹن اللہ تہاڈی قبر تے کوئی رحمت نازل فرمائے انہوں نے اشعار کے اندر بھی ترجمانی کی تھی سیدنا اسماعیل فرماندے نے بابا تہاڈی عمر وڈیری اے میرے ابا جان تہاڈی عمر وڈیری ہے وڈیری تہاڈی عمر بڑے کمزور ہو گئے جے ابو جان چھری تیز کر لیا جے چھری نو اچھی طرح تیز کریا جے تو آگے تو انہوں کٹن لگیا مشکل نہ ہوئے دوسری نصیحت کر دینے ابو جان میریاں بھی اکھا تے پٹی لا لے آج یا میں اب جیاں بھی اکھا تے پٹی لگا لے آج کتے میرا چہرہ ویکھ کے باپ دی محبت غالب نایا تے تیسری نصیحت کر دینے اے پیارے ابو جان میرے ہاتھ بھی بن دے آج میرے پیر بھی بن دے آج متا زبا دا ویلا ہوئے اسی اللہ دے رستے دے قربان کرو میں اس طرح جدو چھزبن میں نے زبا کرو کتے میرا کوئی خون اڑ گئے تو آٹیاں چادرہ دے اٹھتے نہ پہ جائے او کائنات دے اندر زندگی بسر کرنے والو اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہے فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينِ جدو ہمیں گلہ سن لیاں نے تے سیدنا ابراہیم علیہ السلام نے جدو گلہ سنیا تے اپنے بیٹے نو ہمیں لٹا دیتا اپنے بیٹے نو لٹا دیتا تے سیدنا اسماعیل علیہ السلام نے نصیحتہ کی دیا پہلی نصیحت حضرت پہلی نصیحت تاڑی عمر وڈیریاں تاڑے ہتھوں یعنی ابا موت کون میری صبر کمائی رکھنا صبر وڈی دلیریاں صبر بغیر چارہ نہیں سیدنا اسماعیل علیہ السلام سمجھ دینے ابا جان تاڑی عمر وڈیری ہو گئی اس عمر دے اندر ماں پیاں دیاں خدمت اولادہ کی دیاں کر دینے لیکن ابو جان اللہ دا حکم ہی کچھ اور دوسرا بنو لتا باؤماوے میریاں زبہا دے بیلے تڑفا چار چفیریاں او خون نہ پیجے اتے چادرہ تیریاں ہوما بے ادبا وچوں نائی او تیجی وسیعت تاڑی عمر وڈیریاں تاڑے گتوں یعنی ابو موت کون میریا صبر کمائی رکھنا صبر وڈی دلیریاں صبر بغیر جرمہ نہیں چوتھی وسیعت حضرت بولنا جامنا میرا سلام میری مانو پچامنا اور ماں میری نو کہنا تور گیا چھتی جیڑا آیا سی برامنا خدمت دا موقع ملے نائی تے نالی کہندن جڑے گھر دے اندر میرے ہانی کھیلنے آندے نے ابا جان انہوں بھی اچھے طریقے نال روک دے آج کیونکہ جدو گھر دے اندر کھیلنے آنگے اگو ماں نو اپنا لال نظر نہیں آئے گا کتے ماں ویکھ کے یادہ دے اندر آگے بے
صبری نہ ہو جائے کائنات والے او کیسا منظر ہوئے گا جدوں بڑے باپ نو جوان پتر نصیحتاں کردا ہوئے گا کہ ابو جان تسی بھی صبر کمائیو حوصلہ رکھیو تسی مینوں اللہ دے رستے دے وچ قربان پہ کر دیو رائے بن دے اندر آنے والے ہو سیدنا ابراہیم علیہ السلام نے ساریاں وصیتاں دے مطابق سیدنا اسماعیل علیہ السلام نو لٹا دا خلیل اللہ نے ایویں لٹا کے چھری نو تیز کر لیا چھری چلائی جاندے نے جسم فلک نے زندگی تو پہلے ایویں دا منظر ویکھیا ادھر آسمان تے فرشتے بھی حیران نے یا اللہ اے تے باپ دا فرما بردار یا اللہ اے اسماعیل اپنے باپ دا بڑا فرما بردار کائنات والے ہو ادھر ابراہیم علیہ السلام چھری نو چلاندے نے چھری چل پیندی ہے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں نبی ابراہیم علیہ السلام ایمیں گھوڑیاں پرنے بے کر کے اکھا تو پٹی لا کے ویکھیا ادھر منظری عجیب اللہ دا قرآن اعلان پہ کر دے اللہ دا قرآن کہنا وَنَادَيْنَاهُ اَيَّا إِبْرَاهِيمُ سیدنا ابراہیم علیہ السلام نے اکھا تو پٹی لا کے عجیب منظر ویکھے آؤ بیٹا سیبا نہیں بلکہ ایک مینڈا دنبا سیبا سیدنا اسماعیل علیہ السلام کول کھڑے نے تو سیدنا ابراہیم علیہ السلام بڑے پریشان نے یا اللہ میں تے پوریاں کوششاں کی دیا اللہ میں پورا زور لایا عرشہ والے آہا میں نے تیری کبریائی دی قسم میں پورا دلوں ہو کے قربانی کی دی اللہ واللہ حکم ہو گیا میرے ابراہیم قد صدقت الرؤیا اِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ اِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينَ اللہ فرمان دینے کائنات والے بڑی وڈی آزمائش سی اے بڑی وڈی آزمائش سی اللہ فرمان دینے میرے ابراہیم تو اپنے خواب نو سچ کر کے دکھا دیتا بس اوئے بس خلیل پیارے بس او بس خلیل پیارے میں تیرا تجربہ کی دا پر تو نہیں ہو ہاریا ود تو ود تیری شان وداواں گا دنیا تے وڈا تینوں امام بناواں گا ایسا میں تینوں شان عطاواں گا دین کے قربانیاں قیامت دائیں اللہ پاک نے پھر کیسا شان ابراہیم علیہ السلام نے ادا کی دا آج اللہ پاک نے اعلان کر دیتا فرمایا انی جائلک للناس اماما دوسرا انعام اللہ نے عطا فرمایا سونیا جی جی اللہ حکم ہوئے فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم مُصَلًّى تیسرا انعام اللہ نے فرمایا کائنات والے وَمَن يَرْغَبُ عَن مِّلَّةِ ابراہیم حنیفًا إِلَّا مَن سَفِهَ نَفْسَهُ وَلَقَدِ اصْطَفَيْنَاهُ فِي الدُّنْيَا وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ چوتھا کی نام وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا آج تو تے میں قربانی لیکن پیچھے اے پس منظر ہے نظریہ اور اس نیت نال کرنے کے یا اللہ اگر تیرے رستے دے اندر قربانی کی تھی تیری رضا دی خاطر قربان لفظ قرب دے وچوں قربانی قرب حاصل کرنا اللہ دے نزدیک ہو جانا اللہ دا قرب حاصل کرنا کیونکہ تو تے میں قربانی اللہ دا قرب حاصل کرنے واسطے کرنے اور کائنات دے اندر زندگی بسر کرنے والوں اے اشرا ذوالحجہ دا مہینہ بڑی عظمت والا بڑی شان والا اس دے چند فضائل بیان کر کے میں گل نو ختم کراں اے او مہینہ
پہلا نمبر تے حرمت والا مہینہ تے سرکار مدینہ نے فرمایا دوسری فضیلت فرمایا ذوالحجہ دا پہلا عشرہ پہلے 10 دن اتنی عظمت والے نے اتنی شان والے نے انہاں دے اندر کیتا جان والا عمل اللہ دے ہاں بڑا ہی محبوب ہوندا ہے نبی دے جانی سار فرماندے نے یا رسول اللہ دے رستے دے نالو جہاد کرن دے نالو بھی زیادہ عظمت والا عمل ہوندا ہے فرمایا ہاں صحابہ انہاں 10 دناں دے اندر کرنا کیتا جان والا عمل اللہ دے ہاں جہاد فی سبیل اللہ دے نالو بھی زیادہ اہمیت رکھدا ہے اور کائنات دے اندر زندگی بسر کرنے والوں تیسرا اس عشرے دے اندر 9 ذوالحجہ جنہوں یوم عرفہ کیا جاندہ ہے سیدہ عائشہ فرما دیا نے جڑا بھی اس ذوالعشرے دے اندر اس 9 ذوالحجہ دا یوم عرفہ دا روزہ رکھدا ہے اللہ 2 سال دے گناہ ایک صغیرہ 2 سال دے صغیرہ گناہ ایک جڑا سال گزر گیا ایک جڑا دوبارہ سکے آن والا اللہ 2 سال دے گناہ معاف فرما اتنی عظمت والا مہینہ اور تیسری اور اس دے اندر ذوالحجہ دے اندر ایام تشریق 11-12 ایام تشریق سرکار مدینہ فرمایا ایام تشریق ایام اکل و شرب و ذکر اللہ انہاں تیناں دے اندر اسی کھانا بھی ہے اے ساڑھے کھان دے دن پین دے دن اور اللہ دا ذکر کرن دے دن ذکر کرن اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد اے تکبیرات اے ذکر زیادہ نہ دینا اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد اور پھر اس مہینے دے اندر 10 ذوالحجہ نوں اسی گھر گھر دے اندر قربانی کرنے ہیں اللہ دا قربان حاصل کرنے واسطے دعا ہے جو میں گناہگار نے بیان کیتا ہے تسی سنیا اللہ پاک میرا بیان کرنا تہاڈا سننا اٹھنا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین